لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاة والسلام الصلاة والسلام عليك يا رسول الله، حمد بے حد، مر خدائے پاک را، آنکہ ایمان داد مشت خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ بندۂ پروردگارم، امت احمد نبی۔ دوست دارم چار یار، تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل۔ خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ مکرم و محترم و محتشم حاضرین، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دے ذکر نال سجی ہوئی ایہہ پاک محفل اور پاکیزہ بزم، بانی محفل، طارق عزیز انجم چشتی صابری صاحب اور محمد جاوید اقبال صاحب۔ جی ہاں۔ طارق طارق عزیز صاحب نے اس بزم دا، عمر حیات اور محمد انس طارق، اس دا اہتمام فرمایا ہے۔ اللہ کریم انہاں بچیاں دا ایہہ اہتمام و انتظام اپنی بارگاہ وچ مقبول فرما لے۔ نوجوان بچیاں دا، جواناں دا اس محفل دے اندر آنا اور انہاں دے انتظامات وچ شرکت کرنا، ایہہ بہت خوش آئند ہے اور اس گل دی دلیل ہے کہ دین اگلی پیڑھی چ منتقل ہو رہیا ہے اور اگلی پیڑھی دین دی خدمت کرن واسطے تیار ہو رہی ہے۔ اور انشاءاللہ جو مشن اسی شروع کیتا سی کہ نیکسٹ جنریشن دے اندر دین the education, عقیدے دی وضاحت اور محبت مصطفیٰ، صحابہ و اہل بیت پیدا کرنی ہے، اللہ اوہدے اندر کامیابیاں عطا فرمائے۔ تو بہت افضل و اعلیٰ مضمون اور موضوع ہے۔ یقیناً محفل پاک بعد وچ وی جاری رہے گی۔ شاہ صاحب دا خصوصی بیان ہونا ہے، انہاں تہاڈے کول پہنچنا ہے، وچ نعت خوان و دیگر حضرات، تلاوت، پاک قاری صاحب تے نقیب محفل و دیگر نعت خوان ہدیہ عقیدت پیش کرن گے۔ آپ یقیناً اوہدے وچ تشریف فرما رہو گے تے گلاں سندے رہو گے تے گلاں یاد رکھو گے۔ تو چند گزارشات فقیر وی آپ دی خدمت وچ پیش کرے گا۔ کچھ بندے صحابہ پاک دا ذکر کرن لگیاں نا، الفاظ دا مناسب استعمال نہیں کردے، حالانکہ اوہ سنی ہوندے نیں، کہلواندے نیں، مگر الفاظ دا چناؤ مناسب نہیں ہوندا۔ مثلاً اوہ صحابہ پاک نوں آہدے بھئی ایہہ تے کمی نیں، تسی اوہ نوکر نیں، تو ایسا ایسا کردے۔ اسی اگر صحابہ پاک دے بارے الفاظ دا چناؤ قرآن توں، پھر حضور دی زبان توں، اور پھر اس دور دے پاک لوگاں توں سنیے، تو پھر شاید اس چناؤ دے اندر سانوں زیادہ بہتری محسوس ہووے اور الفاظ دے انتخاب دا سلیقہ آ جائے اور اوہدے اندر بہتری آ جائے۔ مثلاً آپ ماشاءاللہ، اللہ نے جدوں حضور دے دور دے بندیاں نوں اور صحابہ نوں الفاظ دے وچ پرویا تے اللہ فرمایا، والسابقون الأولون من المہاجرین والانصار۔ ایہہ اللہ دے صحابہ واسطے الفاظ نیں، اللہ تعالیٰ دے قرآن کریم دے، والسابقون الأولون من المہاجرین والانصار۔ اور ایہہ اللہ دے الفاظ نیں، والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اور ایہہ اللہ پاک دے الفاظ نیں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین واسطے، لقد رضی اللہ عن المؤمنین، مومنین، لقد رضی اللہ عن، یعنی صحابہ نوں رضی اللہ وی اللہ خود فرمایا ہے تے مومنین وچ وی اللہ نے خود فرمایا ہے۔ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ اور صحابہ پاک واسطے اللہ نے جو الفاظ انتخاب فرمائے، فرمایا، ہلکے الفاظ دا استعمال کیتا مشرکین مکہ نے۔ جدوں انہاں نے آکھیا، وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، ایسا ایمان لاؤ جیسا وہ لوگ ایمان لائے تھے، قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ، تو وہ کہنے لگے کہ ہم ویسا ایمان لائیں جیسا وہ سفہاء لائے تھے۔ سفہاء کہتے ہیں کملے کو، جھلے کو۔ تو جب انہوں نے صحابہ کو جھلا کہا تو اللہ نے فرمایا، أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ۔ جو مصطفیٰ کے صحابہ کو جھلا کہے، وہ بڑا خود جھلا ہے۔ ألا إنهم هم السفهاء، وہ خود بہت بڑے جھلے ہیں جو مصطفیٰ کریم کے صحابہ کو جھلا کہتے ہیں۔ اللہ محبوب کے غلاموں کو جھلا نہیں کہنے دیتا۔ ألا إنهم هم السفهاء۔ بھائی، آپ صحابہ کو جھلا نہ کہیں، بلکہ اللہ نے فرمایا محبوب دے صحابہ واسطے، أولئك هم المهتدون، یہ ہدایت یافتہ لوگ ہیں۔ فرمایا، أولئك هم المفلحون، یہ فلاح والے لوگ ہیں۔ جدوں اللہ صحابہ واسطے لفظ استعمال کیتے تو فرمایا، ألا أولئك حزب الله، یہ حزب اللہ ہیں۔ أولئك حزب الله، یہ اللہ کا حزب ہیں، یہ حزب اللہ ہیں۔ جدوں اللہ نے صحابہ پاک واسطے الفاظ دا چناؤ کیتا تو فرمایا، محمد رسول الله، محمد تو میرے محبوب ہیں، والذين معه أشداء على الكفار رحماء بينهم۔ آپ دی توجہ ہے جانے میں؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ ایہہ اک تقریر دوبارہ فیر سننا، اک واری ایتھوں لے لینا، اک واری ہن سن لو، فیر ایہدے کولوں لے کے فیر سننا، تاکہ قرآن کریم توں اسی ایہہ سلیقہ سکھ سکیے کہ مصطفیٰ کریم دے صحابہ نوں اللہ نے کس طرح مخاطب فرمایا ہے۔ توجہ ہے آپ کی؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ تو آپ سماعت کردے رہنا۔ اللہ فرمایا، أولئك هم المؤمنون حقا۔ اللہ فرماتے ہیں، لهم مغفرة وأجر عظيم، لهم مغفرة ورزق كريم۔ اور اگر تسی ہور پیار نال سنو تے اللہ قرآن پاک دے اندر ارشاد فرماندے نیں، دنیا والو، ونزعنا ما في صدورهم من غل، ستھریاں دلاں والے لوگ میرے نبی دے یار نیں۔ اور اللہ فرمایا کہ اللہ نے آسماناں توں پانی نازل فرمایا، وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان۔ اللہ تعالیٰ نے شیطان دی پلیدی وی تہاڈے توں دور کر دتی ہے تے تہانوں مطہر، طاہر کر چھڈیا ہے۔ آپ دی توجہ ہے؟ تو اللہ کریم نے تو صحابہ پاک واسطے التائبون العابدون، اللہ نے انہاں واسطے حامدون، راکعون، ساجدون، مجاہدین فی سبیل اللہ، اور اللہ تے انہاں گھوڑیاں دیاں سماں دی وی قسم چائی اے جیہدے اتے نبی دا یار بیٹھا ہووے۔ آپ کی سبحان اللہ اس معیار میں تو نہیں ہے، مگر چونکہ ہم بیان کرنے آئے ہیں تو ہم تو کریں گے۔ آپ بے شک سبحان اللہ آہستہ کیجیے، مگر بات کو سمجھیے۔ سورت ہے 30ویں سپارے چ، سورہ عبس۔ سورت کا عنوان ہے عبس۔ حضور صحابہ دے درمیان جلوہ گر نیں، صحابہ نہیں آکھو، انج کہہ دینے آں الفاظ تھوڑے، کہ مکے دے وڈے وڈے بندے، رؤسائے عرب، حضور دے کول بیٹھے نیں تے او نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کولوں تبلیغ دین سماعت کر رہے نیں۔ حضرت عبداللہ ابن ام مکتوم، ایہہ صحابی نیں تے اکھاں توں نابینے نیں۔ اکھاں توں جانے من نبی، اکھاں توں نابینے نیں۔ توجہ ہے کہ نا؟ اکھاں توں، دل دے بینا نیں، دل روشن نیں۔ او صحابی رسول آئے، انہاں نہیں پتہ حضور مشغول نیں، تے انہاں آکھیا جی مینوں ایہہ مسئلہ دسیا، یا رسول اللہ مینوں مسئلہ دسیا جے، کاش میں آپ نوں مسئلہ سمجھا سکاں اور آپ مسئلہ سمجھ سکو۔ حضور نے اپنی پیشانی مبارک تے وٹ پایا، بل پایا اور ادھر ویکھیا اور منہ انج پھیریا انہاں بندیاں ول۔ اللہ فرمایا، عبس وتولیٰ أن جاءه الأعمیٰ وما یدریک لعلہ یزکیٰ۔ سوہنیا، ایہہ تیرا صحابی اے تے او نیں مشرک۔ اجے اوہناں کلمہ نہیں پڑھیا تے اس پڑھ لیا ہویا اے۔ تے سوہنیا، جنہے پڑھ لیا اے نا تیرا کلمہ تیرے پیار وچ، اوہ صحابی اللہ نوں اینا پیارا لگدا اے کہ اللہ محمد کریم نوں وی صحابی ولوں ویکھ کے متھے تے وٹ نہیں پان دیندا۔ بس جی، تقریر ایتھے توڑ اپڑدی اے۔ اب جس دا دل چاہے اوہ ہن سورت کڈھ لوے تے سن لوے تے پڑھ لوے۔ اللہ صحابی ولوں ویکھ کے رحمت للعالمین محبوب نوں فرماندا اے، سوہنیا، متھے تے وٹ نہ پائیں، جیہڑے اگے بیٹھے نیں اوہناں نالوں ایہہ پاک اے۔ آپ کی توجہ ہو گئی؟ اب یہ آیت ہم نے تو نہیں بنائی، قرآن چ۔ تے میں جناب نوں ایہہ آہنا، تسی سنیاں والا ترجمہ نہ پڑھو، تسی گوگل توں پچھ لو۔ گوگل سنی تے نہیں نا؟ اوہ بندے آہندے لو جی سنیاں دا ترجمہ ہور اے تے فلانے دا ہور اے۔ گوگل انگریزاں دی رہے، تے اوہدے توں ترجمہ پچھ لو بھئی، ایہدا ترجمہ دس کی بندا۔ توجہ ہے؟ ہاں جی، آپ کدی کدی کجھ فیصلے مڑ تریاکڑاں توں وی کروا لئی دے نیں۔ گوگل نوں تریاکڑ منو تے اوہنوں آکھو، یا ایھا النبی قل لأزواجک و بناتک۔ ایہہ جیہڑا لفظ بناتک اے، ایہدا ترجمہ گوگل توں کراؤ۔ جے انگریزاں دی بنائی ہوئی ایپ ترجمہ کرے بیٹی، تے مڑ اک من لیا، تے جے بیٹیاں کرے تے مڑ چار من لیا جی۔ جی، میری جان نوں سمجھ آ گئی اے نا؟ تے بڑی میرے آؤن دا مل پے گیا اے۔ اساں یاد ای تے کرانا ہوندا اے نا لنگھدیاں، بھئی میاں سبق یاد جے نا۔ وہم پان والے بندے پاندے نیں وہم، تے ساڈا کم اے وہم کڈھنا۔ پان والیاں دا کم اے وہم پینا سنی دے سینے چ، تے ساڈا کم اے لنگھدیاں کڈھی جانا۔ توجہ ہے؟ اوہ وہم پیندے نیں بھئی جے چار آئیاں تے مباہلے وچ کیوں نہ آئیاں، چار آئیاں تے چادر ہیٹھ کیوں نہ آئیاں؟ تے سوہنیا، تہانوں حضور دیاں پتراں دی تعداد دا کوئی نہیں پتہ۔ پتر تے رسول اللہ دے پنج نیں۔ مثلاً حسن اک، مولا حسین دو، حضرت عبداللہ ترے، تے حضرت قاسم چار، تے حضرت ابراہیم پنج۔ پنج ای پتر نیں نا حضور دے۔ تے مٹھو، ایہہ مڑ چادر وچ تے دو پتر آئے، دوجے ترے لیا۔ جدوں تسی آکھو کہ دوجے ترے لیا، تے اوہ آکھے گا دوجے ترے فوت ہو گئے۔ میں کہیا جانو، جیویں پتر فوت ہو گئے، ایویں دوجیاں ترے دھیاں وی فوت ہو گئیاں۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ بھائی صاحب، جے تساں پوری توجہ نال کدی بہہ کے سنیا، اللہ دے فضل تے اوہدے کرم نال تہانوں سنیاں دا عقیدہ 16 آنے صاف نظر آؤسی۔ بعض کملیاں بندیاں نوں دسنا نہیں آوندا بھئی سنی ہوندا کی اے۔ کجھ سنی میں انج دے ویکھے نیں بھئی اوہناں دے گھر بھڑولا گڑ دا ہووے نا، تے اوہ گوانڈھیاں لوں منگن گئے ہوندے نیں، اوہناں نوں پتہ کوئی نہیں ہوندا، اوہناں نوں گھر وچ وڈیاں دسیا کوئی نہیں ہوندا، بس ساڈا بھڑولا پورا بھریا اے۔ گل دی سمجھ نہیں؟ اوہ لین جاندے نیں گوانڈھیاں ول، بھئی میں بتھیرے بھانڈے ویکھے، مینوں گڑ دی روڑی نہیں لبھی، تے مینوں کوئی تھوڑا جیہا گڑ لہہ دیندے۔ اوہ گوانڈھیاں لوں گڑ منگن جاندے نیں۔ بھائیا، تہاڈے ول جو بھڑولا بھریا اے، تے کملیا پچھ تے لے کسے توں، تے کسے سیانے توں، گھر والے توں پچھ بھئی ہے کتھے؟ میں گل اوہناں نوں سمجھانا چاہنا جیہڑے آہندے نیں اسی دوجیاں کولوں محبت اہل نبی سنن جانے آں، اوہ سنیاں توں ودھ کیہدے کول محبت اہل نبی؟ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ اوہ اہل سنت توں ودھ کیہدے کول محبت اہل بیت ہے؟ سب توں زیادہ محبت اہل بیت اہل سنت کول۔ اللہ نے فرمایا، سوہنیا، ہن ایہدوں اگاں میں گل دی ونڈ کراں کتھے؟ ایہدوں اگاں میں گل کتھے لے جاواں؟ وا اللہ اپنے محبوب نوں متھے تے وٹ نہیں پیا پان دیندا۔ تے کسے 15ویں صدی دے بندے نوں، جنہوں کلمہ وی سدھا نہ آوندا ہووے، صحابہ نوں گال کڈھن دی اجازت کیویں ہو سکدی؟ اب مسئلہ سنو، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان اقدس وچوں فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ میرا حسن تے میرا حسین، ایہہ جنتی جواناں دے سردار نیں۔ استعمال ہویا؟ سیدا شباب اہل الجنۃ۔ بھائی، آپ نوں لفظ یاد کرانا ہے نا، سیدا شباب اہل الجنۃ۔ لفظ استعمال ہویا سیدا، کیونکہ دو نیں نا، حسن پاک اور جس زبان وچ حضور نے فرمایا نا کہ حسن تے حسین سید نیں، اک سید امت وچ اصطلاح، اوہ صرف فاطمہ زہرا دی اولاد نیں، اس سینس which حضرت ابوبکر تے عمر سید نہیں۔ اس سینس which, یعنی اولاد فاطمہ دی جو سیادت ہے، اوہدے وچ حضرت ابوبکر تے عمر، بلکہ اوہدے وچ ہور کوئی وی شامل نہیں۔ اوہدے وچ ہور کوئی وی شامل نہیں۔ لیکن جدوں حضور نے فرمایا کہ الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، اس زبان وچ حضور نے فرمایا، ابو بکر و عمر سیدا کہول اہل الجنۃ، میرا ابوبکر تے عمر وی جنتیاں دے سردار۔ اب اگر آپ اہل سنت ہیں تو حضور کے زبان سے نکلی ہوئی ایک حدیث مانتے ہو، دوسری کیوں نہیں مانتے؟ اگر آپ نے الفاظ دا انتخاب کرنا ہووے نا، تو حضور نے ابوبکر تے عمر دے بارے کی فرمایا؟ نوکر ہیں۔ میں کہیا، اوہ آکھن نوکر نیں تے جچدا ہے۔ اوہ ہیں جو نوکر، تے اوہ آکھن نوکر، لیکن ساڈے واسطے اوہ سردار نیں۔ حضور نے فرمایا، لا تسبوا اصحابی فانہم خیارکم، میرے صحابہ کو برا مت کہو، ان پر تنقید مت کرو، وہ تمہارے سردار ہیں۔ خیارکم، خیارکم۔ ایہہ جدوں کم آکھیا نا تو کم وچ اسی ہاں۔ صبح قیامت تک دے اہل سنت نوں فرمایا، خیارکم، کم ضمیر جمع مذکر مخاطب۔ حضور دے نوکر نیں، تہاڈے سردار نیں۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ حضور دے خادم نیں، مگر امت دے سردار۔ فرمایا، سیدا کہول اہل الجنۃ، ابوبکر تے عمر، جیہڑے بڈھڑے جنت تے جان گے، انہاں دے سردار اوہ ہون گے، تے جواناں دے سردار حسن تے حسین پاک۔ آپ نے الفاظ دے انتخاب دا سلیقہ سیکھنا ہووے تو قرآن توں سیکھو، صحابہ پاک دے بارے، حضور دی زبان توں سیکھو۔ آپ نے فرمایا، من سرہ ان ینظر الی عتیق من النار فلینظر الی ابی بکر۔ حضور نے ابوبکر صدیق نوں عتیق دا لقب عطا فرمایا ہے۔ والذی جاء بالصدق وصدق بہ اولئک ہم المتقون۔ اللہ نے ابوبکر نوں صدیق دا لقب عطا فرمایا ہے، مصطفیٰ نے عتیق دا لقب عطا فرمایا ہے۔ بھائی، جے مننا ای تے یا صدیق من تے یا عتیق من۔ آپ دی توجہ ہو گئی جانے من؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے اور فہم دین نصیب فرمائے۔ اب آپ اگلی بات سنیں گے تو مزہ آئے گا۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما، آپ فرماندے نیں، ابو بکر سیدنا، ابو بکر سیدنا و خیرنا و احبنا الی رسول اللہ۔ ابو بکر ہمارے سید ہیں، معنی سردار کے ہیں۔ ابو بکر ہمارے سردار ہیں، و خیرنا، ہم سے بہتر ہیں، و احبنا الی رسول اللہ، اور ساڈے ساریاں نالوں حضور نوں زیادہ پیارے لگدے نیں۔ اب زبان مصطفیٰ توں تے ویکھو نا، حضور فرماندے نیں، ابو بکر تے عمر وزرائی فی الدنیا، ابو بکر تے عمر دنیا تے میرے وزیر نیں۔ بھائی، میاں شہباز شریف دا وزیر ہووے تے اوہدا بڑا پروٹوکول ہوندا ہے، جیہڑا آمنہ دے لال دا وزیر ہووے، اوہدی شاہی وچ۔ جانے من، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ ابو بکر تے عمر میرے دنیا تے وزیر نیں۔ اوئے تے وزیر بادشاہاں دے ہوندے نیں کہ مٹھیا؟ توجہ ہے کہ نہ؟ جے تساں آکھنا ہے تے حضور دے وزیر آکھو، جیہڑے حضور فرمایا ہے۔ اگر آپ دی توجہ ہے تو فقیر اگلا جملہ بولنا چاہندا ہے تاکہ آپ دے اتے گل مزید پختہ ہو جائے۔ صحابہ فرماندے نیں، ابوبکر ساڈے سردار نیں، أبو بكر سيدنا وأعتق سيدنا۔ ابوبکر وی ساڈا سردار اے تے ابوبکر جن مل خرید کے آزاد کیتا اے، اوہ بلال وی ساڈا سردار اے۔ ہن تسی رسول اللہ دا صحابہ واسطے الفاظ دا انتخاب دیکھو تے اج کل دے ساڈے جیہڑے نام نہاد دانشور نیں، انہاں دا انتخاب دیکھو۔ توجہ ہے؟ بلا شک و شبہ ساری امت حضور دی نوکر تے حضور دی خادم ہے، مگر صحابہ امت واسطے سردار دا رتبہ رکھدے نیں۔ مسئلے دی ونڈ کڈھیا کرو۔ آپ نوں سمجھ آئی؟ تو بھائیو اور عزیزو، اللہ تہاڈے تے راضی ہووے اور تہانوں دین دا فہم نصیب فرمائے۔ مگر اک بات یاد رکھو، ایہہ ایڈے پیارے لگدے نیں حضرت علی پاک نوں ابوبکر تے عمر تے عثمان، کہ پیر علی دے جیہڑے پتر کربلا وچ نو شہید ہوئے نیں، انہاں وچ اک ابوبکر نیں، اک دا ناں عمر ہے تے اک دا ناں عثمان ہے۔ میں اک مثال دیندا رہنا اپنے رس گلیاں نوں، بھئی میاں نواز شریف کیاں دی پارٹی دا کوئی بندہ، انہاں نوں آکھے بھئی تہاڈے ول کوئی ہن منڈا ہویا تاں اساں اوہدا ناں عمران دھرنا ہے۔ انہاں آکھنا بے نام فوت ہو جائے، اساں نہیں رکھنا۔ وجہ، شریکاں دے ناں نہیں رکھے۔ تے جے عمران خان ہو پوے تاں آکھن بھئی اساں نواز شریف دھرنا ہے۔ تے انہاں آکھنا ہے، نا نا، جمدا مر جائے، ناں نہیں دھرنا۔ ایہدا مطلب کی ہے؟ ایہدا مطلب ایہہ بس سجناں نوں پیاریاں دے نام پیارے لگدے نیں جیہڑے اوہ رکھے جاندے نیں۔ ہاں جی، تے جیہڑا پیارا نہ لگدا ہووے، اوہدا نام نہیں رکھیا جاندا۔ جی میرے بچو، آپ نوں اللہ برکت دے۔ خیر ہے، اللہ خیر۔ بسم اللہ، بیٹھ، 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 بیٹھ۔ جی توجہ ہے جی؟ تو بھائی جنہاں نوں پسند نہ کردے ہوویے، چلو میں ہور تھوڑی جیہی واضح کرنا بھئی، کدے تساں یزید ناں دا بندہ پاکستان وچ ڈٹھا ہے؟ تسی نادرا دفتر ٹر جاؤ، جیہڑے یزید نوں وچوں وچوں مندے وی نیں نا، اوہ وی اپنے چھوہرے دا ناں اوہ نہیں دھردے۔ اوہ آہندے نیں میں سکولے دوجا مان کوئی نہیں دینا۔ انہاں ناں لعنتی آ گیا ہے۔ گل نہیں سمجھ آئی؟ تے اوہ شکایت لین آندے نیں تے انہاں آکھنا جی اسی تے یزید نوں آہنے آں۔ گل نہیں سمجھ آئی؟ تو بھائی صاحب، کوئی یزید پورے پاکستان میں شمر نہیں ملے گا، خولی نہیں ملے گا۔ لیکن آپ نوں گلی گلی تے حسین وی ملے گا، حسن وی ملے گا، علی وی ملے گا۔ ہر گھر وچوں کوئی فاطمہ، کوئی زینب، بھائی ایہہ تہانوں نام ملن گے۔ آخر کار عزیزم، آپ نے فیل نہیں کیتا، فیر ایہدی وجہ کی ہے؟ اوہ ایہدی وجہ ایہہ وے، جنہاں توں نفرت کریے انہاں دے ناں نہیں رکھی دے، جنہاں نال پیار کریے انہاں دے ناں رکھی دے نیں۔ علی نے اپنے پتراں دے ناں ابوبکر تے عمر تے عثمان رکھ کے دنیا نوں فیصلہ دتا ہے، میں انہاں نال پیار کرنا۔ جنتی، بے شک، بے شک، بے شک، بے شک۔ عزیزانِ من، ایمان اور عقیدہ سنیاں دا اے وے، میرا حسین باغِ نبوت کا پھول ہے، میرا حسین باغِ نبوت۔ بھائی صاحب، بندے جدوں حسین پڑھدے نا، انہاں مگر بندے کھلارے ہوندے نا مگرلے پاسے، ساڈے ہوندے نیں اگلے پاسے۔ تے مگرلے تاں دسدے کوئی نہیں بئی کیویں پئے پڑھدے نیں، تے اگے آلے تے جانوں دسدے رہندے نیں بئی کیویں پئے پڑھدے نیں۔ تے جیہڑا بندہ صحابہ دے ناں تے بولے تے آل نبی دے ناں تے نہ بولے، میں اس بندے نال بولنا پسند ہی نہیں کردا۔ اوہ بدبودار ہے، پراں ہٹاؤ، میں اوہنوں بلینا ہی نہیں، پراں ہٹ جائے۔ ساڈے نال اوہ بولے جیہڑا صحابہ تے وی بولے تے آل تے وی بولے۔ کہ میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے اور خون بتول ہے۔ جس کے لیے یزید نے لاکھوں ستم کیے، وہ تخت تو حسین کے قدموں کی دھول ہے، وہ تخت تو حسین کے۔ عزیزان گن، گل تختاں تے تاجاں دی نہیں، گل حضور دی شریعت تے حضور دے دین دی اے، گل حضور دے دتے ہوئے نظام دی اے، جیہڑا نظام خلفائے راشدین دے دور چ ہا۔ حسین اس پاک نظام دے داعی ہے۔ حسین ملوکیت ول جاندیاں نہ ویکھ سکدے۔ حسین اس پاک نظام تے امت نوں لیاؤنا چاہ رہیا ہے، جیہڑا نظام میرے نبی نے دتا، ابو بکر تے عمر نے دتا ہے۔ اس واسطے میرے حسین نے اپنی جان دی قربانی دے کے تاریخ دے صفحات تے اپنا اختلافی نوٹ لکھیا ہے۔ تے سنی 15 صدیاں بعد وی اج آہندے پئے نیں کہ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد۔ آپ کا کھڑے ہونا مجھے پسند نہیں ہے بھائی، آپ کے کھڑا ہونا مجھے پسند نہیں ہے۔ آپ بیٹھ جائیں، بڑی مہربانی، بہہ کے میری گل سنو۔ ٹائم تہاڈے کول بہت تھوڑا ہے تے تسی رولا زیادہ پیندے ہو۔ کھلونے دی ضرورت نہیں بیٹا، بہہ کے گل سنو۔ میرے سجنو، میرے عزیزو، فقیر کہندا ہے، یا حسین ابن علی، تیرا زمانہ یاد۔ حضرت اصغر کا وہ تیر خانہ گود میں اور نیزے پر عباس کا بازو کٹانا۔ میرے سجن پیارے، جدوں میرے پیر حسین دی گود چ 6 مہینیاں دے پتر نے حلق تے تیر کھا کے جان قربان کیتی اے، جدوں اصغر پاک نے جان قربان کیتی اے، جدوں اکبر جوان نے جان قربان کیتی اے، جدوں میرے حسین دے ویراں نے قربانیاں دتیاں نیں، جدوں پاک حسین نے قربانی دتی اے، کربلا دی ریت تے سجدے دی حالت جان قربان کیتی اے، تاں 15ویں صدی آلے سنی وی کہہ رہے نیں، کربل نوں وسا چھڈیا، کربل دے امیراں نے، کربل نوں وسا چھڈیا، کربل نوں وسا۔ چھڈیا کربل دے امیراں نے، اسلام بچا چھڈیا زینب دیاں ویراں، اسلام بچا چھڈیا زینب دیاں ویراں نے۔ میرے سجنو، آل نبی دی قربانی یاد رکھیا جے، حسین دی سجدے دی حالت یاد رکھیا جے، نیزے تے پڑھنا قرآن یاد رکھیا جے۔ بی بی زینب پاک دی نو بھرا قربان کروا کے 11 دی رات نوں کربلا وچ پڑھی ہوئی شام دی نماز یاد رکھیا۔